تسیں کہہ رہے او پنجابی زبان مر جانی اے، پنجابی زبان دا کوئی مستقبل نئیں، پنجابی چ پڑھان دا وی فائدہ نئیں۔ چین نے کیویں ترقی کیتی اے؟ سر، اوہناں کول صرف کرپشن ختم کرو نا تسیں اپنے پاکستان دے وچوں، صرف کرپشن ختم کرو، تہاڈا پاکستان جیہڑا نا، ساڈا پاکستان خود بخود ٹھیک ہو جاندا اے۔ کرپشن دا مسئلہ، نظام تعلیم دا کوئی مسئلہ نئیں۔ مثلاً ساڈے منڈے جیہڑے نیں، اوہ پڑھے لکھے نئیں، اوہناں دے ہتھ چ ہنر نئیں ہے، اوہ کرپٹ نیں؟ ہاں جی، دیکھو۔ ساڈے پنڈاں دے منڈے جیہڑے 10، 16، 15، 15 سال دے نیں، اوہ کرپٹ نیں؟ اوہ سر، ہر اک بندہ کرپٹ اے، ہر اک۔ جیہڑا 10، 15، مطلب 15 سال دا بچہ اے ساڈا، اوہ وی کرپٹ اے۔ پاکستان چ ہر بندہ کرپٹ اے۔ جیہدے ہتھ کچھ نئیں آندا، اوہ بندہ ایماندار اے۔ جیہدے ہتھ کچھ آؤندا اے، اوہ بندہ تہاڈی کنی عمر اے؟ 26 سال۔ تسیں کرپٹ او؟ سر، اگر میں ایس ٹائم یو کے ہاں، میں کرپشن نئیں کر سکدا۔ نئیں کر رہے؟ کرپٹ ہے ای نئیں۔ پاکستان چ کرپٹ سو؟ نہ تے میرے ہتھ چ پاکستان کوئی جاب سی، نہ میں کچھ کرنا ساں۔ مطلب تسیں ٹھیک سو؟ ٹھیک ساں۔ تے باقی جنہاں دے ہتھ چ جاب جوب نئیں، اوہ وی ٹھیک نیں؟ نئیں، جیہڑا بندہ کسے نہ کسے پوسٹ تے بیٹھا ہویا، کچھ پوسٹ والے کرپٹ نیں، حکومت کرپٹ اے۔ بیسیکلی۔ باقی عوام نئیں کرپٹ؟ باقی عوام وی کرپٹ اے۔ دیکھو میں تسیں نئیں کرپٹ، عوام کرپٹ اے۔ نئیں، نئیں، میں تہانوں اک چیز دسدا۔ دیکھو، اگر اسیں کسے دا حق کھانے آں نا، تے اسیں کرپٹ لوک۔ تسیں نئیں کھا رہے پاکستان چ، تہاڈے ہار دے ہور منڈے وی نئیں کھا رہے۔ میں ایہہ نئیں کہہ سکدا تہانوں کھا رہے نیں یا نئیں کھا رہے۔ ہن بے روزگاری دا عالم اے، جدوں میں آیا ساں اودوں سچوئیشن ہور سی۔ ہن اوہ جاندے جاندے موبائل کھوہ کے لے گیا تے ایہدے وچ کسے دی کی غلطی اے یا نئیں، اے؟ جے بے روزگاری دا عالم اے تے اک بندہ کوئی مجبوری چ کچھ کر رہیا تے اوہ نظام چ مسئلہ اے، بندے چ تے مسئلہ نئیں۔ سر، دیکھو، میں تہانوں ایہہ جدوں کہنا کہ ساڈی قوم کرپٹ اے تے میں نئیں کرپٹ، ایہہ کڈی غلط گل اے۔ دیکھو، میں تہانوں دسنا، اک چیز دسنا۔ کرپٹ بنایا کنے اے؟ نظام نے۔ نظام بنایا۔ آہو۔ تے نظام نوں کیوں نئیں سیٹ کردے؟ تے تساں میں بدلنا اے۔ اوہ نظام ہے کی اے؟ میں اک گل اوہ نظام اے، انگلش نظام تعلیم اے، انگلش بیوروکریسی اے، انگلش جج اے۔